ساری کچھی دی دھرتی دا سرمایہ ذاکر غلام عباس خان تے انہاں تو بعد امیر حسین جعفری انہاں دا پیغام ہے بھی میں کو جلدی پڑھاؤ وہ زیب ممبر حسین تے مولا دی پاک ذکر دے وچ مودت نال صلوات پڑھو جی میں 14 لائق کے صلوات اللہم صلی اللہ محمد وعلم نعرہ تکبیر اللہ اکبر نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری بلند صلوات اللہم دعا برے وارث حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت من الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی حضی ساعت وفی کل ساعت من ساعت لیل والنہر ولی وحافظ وقائد وناصر ودلیل وعینن حتاؤ تسکنہ ورزقتاؤ وتمتعو فیہا طویلا اللہم صلی علی محمد وعلی محمد یا مولتی یا سیدت اغیسینی یا مولتی یا سیدت اغیسینی اللہم صلی علی محمد وعلی محمد سارے سبان حسین بادشاہ دی عظمت تے مل کے صلوات پڑھو میرے چیمیں آقا فرمیدن جڑا بندہ چاندے میرے گھران تے رامتن دا نزول ہوئے اولاد نیک ہوئے رزقی چیز آفہ ہوئے وہ بندہ سجودن دی ذات تے کھلے چہرے نال اچھے آواز نال صلوات پڑھے وطن علیہ و نراز نوشی سنی باب صدات غیر صدات دا مجمع تشریف فرمائے خالق کائنات دی باوجی کوئی بھی عبادت ہوئے اتنے تک شروع نہیں کی تھی ویندی جتنے تک اگلیاں صفحہ مکمل نہ ہوئے جن نراز نو وہ جڑے فاصلہ پہ میں بیٹھی جاتے تھوڑا تھوڑا گیا ونجو جڑے ازدار آسنو پچھم باس ویندے والا مہربانی ونجو بھئی تھوڑا تھوڑا گیا سونا جی میں تھوڑا جی ماحول بناؤ چھا مالک تو وزدہ رکھے آباد رہو سب تو پہلے دعائے تمام میرے شیعہ سنی عواب صدات غیر صدات دا اس پاک مقدس جگہ تے ٹرایا پاک مخدومہ بی بی اپنی وارگاہ قبول تے منظور فرماوے میرے پیارے باوے جی اندہ پر خلوص سے تمام خرچ خرجات لنگر نیاز ذاکرین دا پڑیا عزداران دا ٹرایا پاک مخدومہ بی بی اپنی وارگاہ قبول تے منظور فرماوے خصوصاً بانیان مجالس دے خاندان دے جتنے مرحومین ٹرگن مالک اللہ این ذکر دے صدقے انہاں دے درجات بلند فرما بانیان دی توفیقات اضافہ فرما بے اولادوں کو حیاتی الوارث عطا فرما خصوصاً سید ظفر عباس شاہ صاحب کو مالک اللہ سین دی اجڑی جھولی دے صدقہ حیاتی الوارث عطا فرما جتنے عزدار بے جرم قیدین مالک اللہ ذکر دے صدقے انہوں کو جلد رہی عطا فرما ہر عزدار ماتمی دے دل دی حکا صدائے سلوارے سے حجت خدا امام زمانہ علیہ السلام دا ظہور جلد فرما کوئی لمبی چوڑی گفتگو نہیں میں ذاکر بن کے حاضر نہیں ہویا باو جی میں انہوں دا ذاکر کی میں ہو سکتا جنہوں دا خود خدا ذاکر ہے میں ایک طالب علم دی حیثیت چستا جی تھوڑے وقت مکمل مجلس پڑھنا چاہنا میں چاند لمحے اس مخدرہ مخدومہ بی بی دی شان بیان کرنا چاہنا جس بی بی دے باپ دا نام ہے محمد مصطفیٰ جڑے لفظاں دے قدردان لوگ بیٹھے ہو جڑا بندہ ذکر سید آج بولنا عبادت سمجھیں دے وہ بندہ زبان ہلاوے سر نہ ہلاوے ایک گل یاد رکھے باو جی اس زبان دا فائدہ کو نہیں جڑی چوک بازار بیٹھک دیرے تے صحیح کسے کو باہر نہ دے وے تے مجلس حسین چہلاوے سار اے چنگی گل نہیں اللہ نے زبان بھی دو جگہ دے بولن کی تے عطا کی دیئے یا مسجد اچ بولا کر یا مجلس حسین اچ بولا کر تھوڑا جے میں ایک دواز بولے سارے بولو توجہ ہے نا صحیح سارے سے باندھی میں چاند لمحے اس مخدرہ مخدومہ بی بی دی شان بیان کرنا چاہنا
بزرگو جس بی بی دے باپ دا نام ہے باو جی محمد مصطفیٰ، چلو بندہ زبان رکھ دے تے جا ہلیندہ سر بیٹھے چلو آسان کر کے اکھاں او ہن سر نہ ہلاوے وطن نہ لیاتے زبان چا ہلاوے. جس بی بی دی امان دا نام ہے ملکۃ العرب، کتنے بولے سو تے کتنے سار لے سو. دیکھ سامباؤ جی قدیمی ازدار مجلس زینت پڑھے لکھے ذہین چہرے تشریف فرمائیں تو قدر نہ کرے صحیح ستر دی توت باؤ جی ملک کسے ازدار اس لفظ ستر دی قدر نہیں کرنی. چلو تو آسان کر کے چاکھاں جس بی بی دے سرتاج دا نام ہے علی مرتضیٰ، اے ہاتھ ذریعے حسین المعصومین جڑے ذکر سیداج بھیجن بلند ہوندے پہن. باو جی قدیمی ازدار بیٹھے ہو میرا وطن ہے دعا کھرن واسطے میرے استاد بھی موجود ہیں. ہر ازدار کو لوئی لفظ تے دعا کھرن واسطے علی جیسے سردار دی موجودگی دے وچ جس مستور کو قرآن بدول آکھے شریعت دی زبانی جو کو زہرا دینا. نہیں ہکڑو بندہ سامنے بیٹھے جو بیٹھے ہو کو نعرہ لا کے دوئے ہاتھ بلند کر کے اچھا نعرہ حیدری ساتھ ہی کہنا پہ توجہ ہے نا صحیح سارے سے باندھی. شریعت دی زبانی چکوں سیدہ دے. کون سیدہ؟ میرے سامنے قدیمی ازدار ذہین مجمع تشریف فرمائے باو جی کائنات دی قیمت دی بھیجن ستر رکھنا چاہنا. جس بی بی دی آمین تے اللہ محمد دی دعا فوراً تو پہلے قبول کرے او کو زہرا دینا. میرے سامنے نمازی لوگ بیٹھے نمازی مجمع تشریف فرمائے تو سامباؤ جی لفظ دی قدر نہ کیتی جتنے تک ہون ویسا ہی مجلس تو بعد میں کو دکھ راسی جو میں اتنی سیدہ دی سونی فضیلت دی سونی کر کے اپنے وطن تے دھرتی تے ستر آکھیے تے میرے وطن اللہ قدر نہیں کیتی. جس بی بی دی تسبیح نمازی دی نماز کو درجہ قبولیت تک پہنچا دے وے ہو کو سیدہ دینا. جیڑا چپ رہ گیا سہی وہ ساری زندگی چپ رہ ویسی. راضی تو بیٹھے ہونا سے توجہ ہے نا. کون سیدہ؟ کیا مقام ہے جناب سیدہ دا؟ یاد رکھے میرے شیعہ سنی بھائیو، ایک گل یاد رکھے وطن آلے تے کچھ چوبتے نازے میں کو نجف دے والی عطاتے نازے. کائنات تاریخ انسانیت دے وچ صحیح پہلی بیٹی ہے استاد جی جناب سیدہ جیڑی اپنے باپ دے ظہور دا سبب بنی ہے. گل باؤ جی اوکھی کر کھڑے وطن تے چند بندے پریشان ہو گئے بزرگو باؤ جی چند بندہ سجے کھوے ریٹھے کے غلام عباس ساڑھے وطن دا عزیز لاؤڈ سپیکر تے شیعہ سنی دے مجمع سادات دی نگری دے وچ اچھے آواز نال کھڑا دے کائنات وچ پہلی دھی ہے جناب سیدہ جیڑی اپنے باپ دے ظہور دا سبب بنیے. میں آپو تے نہیں آکھا میں جھوٹ دا کرنا کھڑا بولیندا. یاد رکھے میرے وطن والے حدیث قدسی ہے گنگئی بولے سندو دا زبان رکھ رہے تیرے دلی سیدہ دی محبت ہے. اللہ بیا دے اے محمد تے کو خالق نہ کرا ہاتھ کائنات دی کوئی شے نہ بنا وہاں. بولا کر یار بولا کر جے کو اللہ زبان نہ تاکی دیئے اے حد کسے دے کے محتاج نہ ہوئے. پھر اللہ فرما رہے ہیں اے میرا حبیب تو فخر نہ کریں اگر میں اللہ علی کو خالق نہ کر رہا تے محمد کو خالق نہ کر رہا. کتنے بولے سو تے کتنے چپ رہا سو پورا مجمع باو جی بزرگو تھوڑے اٹھی کے داد رہے ہوئے باو ظفر شاہ جی داد دا وزن تھوڑے ہی کے لفظ دا وزن زیادہ. پھر اللہ فرما رہے یا علی تو بھی فخر نہ کر رہے اگر میں اللہ اپنی کنیز سیدہ کو خالق نہ کردا نہ تے علی کو خالق کرا نہ میں محمد کو خالق کرا. اے میارے میرے وطن دا اے میارے میرے وطن دا جی میں ہن بولے سارے بولو طبیعت گھبراتا نہیں گئی نا. چلو سونا پہ سن دے میرا دل چاندے جو بابے تو حکمیں تھوڑی مجلس مکمل کر کے پڑھ لی جو ہر دفعہ آن دے ہاتھ لا کے لگے ہوئے نران دے میں کہ تو صحیح سنو تا سا پڑھوں. تاریخ نسوان دے وچ
لفظ اوکھا کھڑا تاریخ نسواں دے وچ پہلی مستور جناب سیدہ جیڑی اپنے شوہر دے برابر ہے. چند بندے بولیں، چند پریشان ہو گئے، چند بندے سجے کھبے ویکھن لگے. لائیو چل دی پئی ہے، پوری دنیا ویکھ رہی ہے. کوئی بندہ ہے مجمع کھڑا ہو کے جڑا باو جی آکے قدیم یا زدار بیٹھے ہو کہ اساں دنیا دے وچ میاں تے بیوی برابر ڈٹھے نہیں ہو سکتے. کائنات وچ پہلا رشتے علی اور بطول دا استاد جی جتھا میاں تے بیوی برابر ہیں. کتنے بولے سو تے کتنے چپ رہا سو. او کون بی بی؟ او ہے جناب بطول. وطن آلے جے قدر کریں تو تیری دھرتی جی سونی کر کے صدہ رکھنا چاہنا. باو جی بطول آتھے کہ کوئی جے لطف گرنے تو میں صدہ رکھنا چاہنا. بخاری صاحب دی آمد دے چلو میں ایک سونا کر کے لاؤزہ کھان جو انہوں کو لی دعا کھن گنا شاعر انتے قدیمی ازدار ہن. بطول آتھے کہ کوئی باو جی قرآن اچ بطول اس مستور کو آدھین جس مستور کو اللہ دی عبادت کرن کی تے وضو دی ضرورت نہ ہوئے. اوئے ہوئے ہوئے طبیعت گھبراہٹ نہیں گئی تھک پہ ہو تو میں تھا ہی چھوڑ دیں. ایک نہیں جناب سیدہ مسند تے بیٹھے رسول خدا دا ایک حرم سے ایک بیوی ایویں سامنے آ کے بہ گئی ہے. چلو جڑے نیوے بولے ان چاکھاں ایک بیوی ایک ازواج ایک حرم ایویں سامنے آ کے بہ گئی ہے. تے ویک کے بھئی دی بطول تے کو پتہ ہے اللہ نے محمد دیاں بیویاں دی شان اچ قرآن اچ آیت نازل کی دیئے کہ محمد دیاں بیویاں محمد مصطفیٰ دیاں امت دیاں ماواں ہیں. وطن علی اتائیں چوپ کی تھی میری سین دے چہرے تے جلال ہے. انہوں اللہ دی کلی رحمت مسجد نبوی دے وچ میرے وطن علی شیعہ سنی بھائیو پوری توجہ دے نالے صدر میں سمجھا کی دی تین سن کی دی تو نوکر دے حق کی دعا ضرور کرے سے ہر زبان ذکر سیدہ دے وچ علی علی ضرور کرے سی. انہوں اللہ دی کلی رحمت ممبر چھوڑے چلو سونا کر کے لاؤزہ کھاں تے کچھو لفظاں دی ذاکری نال پیارے کائنات دے آدم و عالم دا نبی خرامہ خرامہ ٹردے ہوئے دہلیز سیدات این بابا جی آیت تطہیر پڑھ کے سجے ہاتھ نال محمد مصطفیٰ دستک لے کے اچھے آواز نال پیدر بیٹا سیدہ اجازت ہے میں محمد اندر آواں. او بندہ بولے جندے دلی سیدہ دی محبت ہے بھیجا. یا انہوں سیدہ دی کنیز جناب فضا سین نے دروازہ کھولے سے. چلو جڑے لفظاں دے قدردان لوگ بیٹھے ہو تو میں سونی کر کے ستر رکھنا چاہتا ہے. انجب سیدہ دی کنیز باو جی دروازہ کھولے یا شمس نبوت آہنگن تطہیری طلوع ہویا ہے. شرم و حیا دی ملکہ سین مسند تو باب دے استقبال کی تے اٹھی ہے. نبیان دا سلطان قریبین تطہیر علی چادر تے اللہ دی کلی رحمت بوسہ دیتے بوسہ دے کے تے چوپ کی تی ہے. نبی مسکرا کے پیدن بیٹا سیدہ آج چہرے تے جلال کیوں ہے؟ میری سین مسکرا کے پیا دیے بابا جان آج تھوڑی ایک بیوی ایک حرم ایک ازواج میرے کولا کیا کہ بطول تینوں پتہ ہے اللہ نے محمد مصطفیٰ دے بزرگوں بیویاں دی شان اچ قرآن اچ آیت نازل کی دیئے سہیں کہ محمد مصطفیٰ دیاں بیویاں محمد مصطفیٰ دیاں امت دیاں ماواں ہیں. نبی مسکرا کے پیدن بیٹا زہرا سچ سنی آئی لیکن پریشان نہ ہو ایک گل بابے دی تو سنگی یاد رکھے. میری سینہ دیے بابا جان کیڑی گل یاد رکھا. نبی مسکرا کے پیدن بیٹا زہرا پورا پنڈال اٹھی کے داد رے وے داد دا وزن تھوڑے ایک لفظ دا وزن دیا دے بیٹا زہرا یاد رکھو میں محمد دیا بیوی ہیں میں محمد مصطفیٰ دیا امت دیا ماما. تو یاد رکھ فاطمہ یا فاطمہ تو انت ام ابیہا فاطمہ تو میں محمد دی بھی ماں ہے. تھوڑا جی آواز بلند کرے یار ساتھ ہی کہنا پہ طبیعت گھبراتا نہیں گئی. 1951 زخمان دا زخمی سید
قبضہ تلوار تے متھا رکھ کے 3 دفعہ کس لوگو میں غریب ہاں غربت دوین عرشیاں سنے فرشیاں سنے سیدو جی میں 6 مہینہ دے باب الحویج علی اصغر پینگج سنے نا ایمیں کسے نہیں سنے کیونکہ باو جی دا حکم ہی کہ ساکو باب الحویج شاہزاد علی اصغر دی شہادت سناؤ جیڑا ماں کو ماں نہیں سر سکدا ازادارو دعا منگی کر میں اس علی اصغر دا مصائب شروع کیتے جہندی ماں رباب کربلا تو لے کے شام تک ستی کوئے نہیں دعا منگی کر شالا کسے ماں دا سیر ہیں اللہ نہ مرے میرے سامنے وسط علاقے دے لوگ بیٹھے ہو رونا تیرے واسی چ نہیں کہ مصائب فن نہیں ہے بھین بھرا دی عطا ہے مصائب دل دے درد دنائے رو سے اتنا جتنا ملکہ شام بی بی کو منظور ہو سی کیونکہ حکم ہی تھوڑا مصائب زیادہ پڑھنے ازادارو باو جی تو سا ویکھیا ہو سی وسط علاقے دے لوگ بیٹھے ہو بھیجن کسے ماں دا جوان پتر مر جاوے نا او پتر دے دفنی جان دے بعد ماں پتر دے باو جی سیرے چاہی دیئے بیانا چاہی دیئے انہیں چیزاں بڑی سنبھال کے رکھ دیئے پردے دے اندر میری امامہ تے بہنہ دے اسے دی ستارے خدا نہ کرے وطن آلے کسے ماں دا جھولی علا مر وجے نا میں اکھی نال ویکھے باو جی جڑا ہمسائیں عورتہ مکان دے ون دی نا او پتر دے دفن تھی ون دے بعد او ماں عورتاں چ نہیں باندھی علیحدہ مٹی تے بیٹھی ہوں دیئے میں اکھی نال ویکھے چھوٹے چھوٹے کھڈونے چاہی بیٹھی ہوں دیئے پتر دے کمیز چاہی بیٹھی ہوں دیئے ازادارو ہاں اللہ کیا دیئے میرا لال تیری تا موسم ہائی ماں دی جھولی سمن دی ماں دی جھولی اجاڑ کے اللہ جانے قبر اجکی میں کلہ سام گئے ازادارو جدہ فضا سین روایت کریں دیا دیئے جدہ اصغر دی ماں دنیا تو ٹریے نا میں نٹھے جدہ غسل دے من لگیاں رباب دے دامن دے نال ہک گنڈ بدھی ہوئی ہائی آدھیے میں سوچے کوئی سونا چاندی ہو سی کوئی دور ہو سیر کیڑا ازادارے جڑا ہے نہ کرے سی باب الحویج دی غربت ہے آدھیے جدہ میں گانڈ کھولیے نہ سیدو کوئی سونا چاندی نہ اصغر دے پینگے دیاں جلیاں یا لکڑی دے 3 ٹکڑے ہیں جنہاں کو ہاں دے نا لا کے آدھی اصغر آمہ رول گئی ہے مرحبا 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 سبحان اللہ میرے اسے دیاں سو آگن ویکھ رہے ہیں ہر آنکھ دی عبادت ہو رہے ہیں نوکر نواب اصغر آمہ رول گئی ہے ازادار ہوئی ہے جنہاں غربت دوین کیتے باب الحویج علی اصغر شہزادے پینگے چو اپنے آپ کو گرایا ہے ان ارکان دے سہارے تے میدان دو ٹرنا شروع کیتے بخاری سے تسے لب حلا کے میدان دو موں کر کے دے بابا میڈے جینے تقریب نہ صدا بابا میں کچھ آ میدان لے جا پانی جانے میں اصغر جانا بابا اکبر دے قاتلان دے سامنے میرے جینے غریب نہ صدا ازادارو حسین رباب تریے پتر دی حالت رٹھیے اے ان اصغر کو ہتھاں تے چاہے تے بی بی رو کے پہ فرمین دی اممہ فضا قنات دے در تے ون اکبر دے موت دے مکے حسین کو آکھ اصغر دی ماں پہ یادیے میرے جینے غریب نہ صدا ایک واری خیمے آ مقدمین دی صدر آکھنا چاہنا ہے نکل جاسی ازادار دی فضا سین وطن آلیا آئیے قنات دے در تے قنات دا لڑ حلیس اکبر دے موت دے مکے حسین دی نگاہ پئیے خاندی میں ہی میں پڑھدا رہنا یا علی کر کے اٹھے ہائے اکبر کر کے جھڑے وطن علی اوکھا اٹھدا بہندہ خیام ہی چھے رو کے پہ فرمیندن اماں میں کو اوکھے لے کیوں بلایا وے بی بی فرمیندی میں نہیں سڑا تے کو اصغر دی ماں بلایا ہے میں پتھرہ چ نہیں میں ازادار چھڑا پڑھدا رونا تیرے واسی چ نہیں ہے تیرے واسی چے انہوں اصغر دی ماں پتر اصغر کو ہتھاں تے چاہ کے شبیر دے کولا کیا دیئے سردار ناراض ہو سیں جو اوکھے لے صدایا می بی بی یدی جائیں ملے دا غربت دا ہوکا دیتے نا میرا صغیر پینگے چرام نہیں کردہ میرے اصغر کو چاہ میدان لے جا 9 لاکھ تو پانی منگنا جانے میرا صغیر جانے میں مکمل فوجی بنے دیا سارے جملے چھوڑ دیتے ماں مکمل فوجی بنایا
عزادارو اے محرم تو علاوہ مکمل مضمون نہ میں پڑھ سکدا بخاری سے بنا عزادار برداشت کر سکدے زیادہ انتظار نہ کراواں وین دے قریب آواں بی بی فرمیندی حسین اینج نڈے ساں اپنی عد دی بھائیوال عالیہ کو بلا وطن عالیہ تیری ہے نکلیے عالیہ زین دی حالت کیڑی ہے اپنے خیمے چ بیٹھی ہے میں نوکر بابا لکھ واری آکا بھلا ہوئے جتنے وین کر کے روندے پہ میرے حصے دے آنسو آگئے میری امید توقع تو سونا روندے پہ اصغر دی ماں دیئے جدوں حسین پہنچے نا بھین دے خیمے دے دارتے اکبر دے پالن علی ماں عالیہ دی حالت کیڑی ہے ایویں ڈوئیں ہاتھ زمین تے رکھی بیٹھی ہے رو کے بیٹھی ہے دی اکبر ماں کو کلہ چھوڑ گئی ہیں عزادارو بھرا دے قدمان دی آہٹ محسوس ہوئی ہے بی بی ویک کیا دی حسین کڈائیں نرو میں کائیں روائے ہی سیدہ دے عالیہ ہیک واری خیمیں دے بہرا میں کو اصغر گھن دے وطن آلیو انہوں بھین بھرا ٹرن انہوں اصغر دی ماں اے ان ہتھاں تے اصغر کچھے میں اشارہ سمجھا گی دا ہر اکھ دی عبادت ہو جاسی انگل دے نال معصومہ دھی سکینہ کو نال لے اون پاسے ٹوری ہے جنہوں بھین بھرا بیان دے ہے کر چھڑے جے رومن نہ آوے قریب آکے ہاتھ بن کے پیا دیا سردار تیری منت کر دیا ہیک واری ڈوئیں بھین بھیرا مٹی تے بہو عزادارو تیری ہے نکلیے ڈوئیں بھین بھیرا مٹی تے بیٹھیں میری سین اے ان اصغر کو چاہے شبیر دے ہتھاں تے رکھ کے پیا دیو حسین حرمل دا تیر جانے میرا صغیر جانے تیری ہے نکلیے 4 سالاں دی دھی کو چاہ کے عالیہ دی جھولی جبلہا کے رو کے پیا دی عالیہ شام دا زندان جانے میری دھی سکینہ جانے خالی جھولی چھنڈے کے آسمان دو مو کر کے دیا میرا اللہ رباب دی غربت دا گواہ راویں خالی جھولی گھن کے آئی آج خالی گھن کے ویندی پیا او لگے ہو چاچا جی لگے ہو بسم اللہ کرا میرے بزرگ ان باپ دی جگہ ہیں پیچھا باندھے پہن احترام مصائب دی وجہ تو میں نہیں چاہتا کہ امام حسین دے عزادار ذاکر پیچھا باندھیں عزادارو بس بی بی فرمائے حسین تو پیویں سارے جملے چھوڑ دیتے ہیں کیونکہ بزرگ آگئے ہون زیادہ دیر انہوں کو انتظار نہ کراؤں میرا وطن ہے میرے حصے دے آنسو آگئے بی بی آج نوکرہ بابا لکھ وریا حسین تو پیوے میں ماں آخر میں ماں دی بھی کوئی حضرت ہے بی بی فرمائیں دی سردار اے اصغر کو انج نہ چاہو اے انج چاہو تو آڈیو سی کانڈ امام مطلع حکم دے ہو تو میں کنات دے دار تے کھڑ کے او بسم اللہ کرا میں پوتر دا چہرہ دے دی رہا ہوں عزادارو شبیر اے انج چاہے ماں کنات دے در تے کھڑی رہی ہے عزادارو شبیر کربلا دے میدان چے 9 لکھ دی نگاہ پئی ہے بابا جی 9 لکھ وے کیا دے حسین در رہ کوئی نہیں گیا حسین قرآن میں لگ دیا دے شبیر فرمیندن ظالمو قرآن نہیں میرا ناتے کے قرآن ہے آدن کیوں لیں سیدہ دے میرا اصغر تس ہے ایک کتا ہس کے کھڑا دے حسین پیاس صاحب کو لگیے نام بچے دا کریں دیں ہے نکل جاسی جے میری ویس باو جی سمجھا کی دی تھوڑی دھرتی تے عزادارو حسین ویک کے پہ فرمیندن ظالم آپ انصاف کر جس ضعیف پیو دا اکبر جیاں سونا پتر دنیا تو تسا ٹرے او پیو اکبر دے بعد پانی پینے آدھے حسین جتنے تک تیرا صغیر پانی نہ منگسی اساں پانی نہیں دے بنا مالی سبتین والے لکھ دین وطن علیہ علی اصغر تے اتنی پیاس تاری ہے بابا جی اس ویلے علی اصغر موہ بند کر رہا تا کھول نہیں سکدا موہ کھولیا تا بند نہیں کر سکدا عزادارو حسین جی میں ان پتر کو چاہی کھڑے نہ چاہتا جی پتر دے پاسے غریب ڈٹھے تے رو کے پہ دین اسرار مانگ پانی آدھے بابا میں کو کربلا دی گرم رہے دے سماؤ پانی میں منگا جی میں ڈاڈی زہرا حق منگے کچھی آلے تیری آئے نکلی آدھے بابا پانی جانے میں اصغر جانا سیدزادہ توڑی ہے نکلیے سنیت صحابہ دی عظمت دواز دی شیعہ تالی دی ولایت دواز دی میں قبول کے جواب دے اوپر دے دے اندر میری امامہ دے بھیڑاں دے اسے دی ستارے کچھیا لیا 6 مہینہ دا بچہ کتنا پانی پی دے ودنا لیا میں یقینال لیٹے ماں پتر کو جھولی جلے باندھیے باؤ جی چھوٹے پیالے پانی بھرے دیئے اللہ گوائے باؤ جی تھوڑی رونی اکھی دی قسم ڈونگ
انگلاں تار کریں دی بچے دے لباں تے لیندی ہے وطن والے بچے دی پیاس مک ویندی ہے نوکراں بابا ہاتھ نہیں بھرنے وطن والے حسین اپنی ابا مونڈے تو لہائیے کربلا دی ریت وچھائیے ترائے دیاں دے دسے پتر کو سمائے اصغر دے لب ہلین عقل مار گیا دے بابا کربلا دی گرم زمین ٹھنڈی کیوں ہے عقل مار کے غریبہ دے نصغر ٹھنڈی نہیں تیرے بابے دی ابا ہے عقل مار گیا دے بابا ابا کٹ لے کل نبی میرے امتحان دیکھنا ہے سبحان اللہ سبحان اللہ نوکر بابا نوکر انشاءاللہ دنیا دے کسے غامی چ نہ رو میرے اسے دیاں سے نوکر ویرن لکھ وریا کھما پیو کو نصیب ہو تھوڑیاں جائیں دے پردے سلامت ہو انشاءاللہ دنیا دے کسے غامی چ نہ رو لکھ وریا کھا وطن نہ لیا حسین فرمینے اصغر کیویں ابا کھڑا او نبی ہے کھڑن جی نہ کھیتے پٹی بتی علی اصغر دے بابا تھوڑا امتحان لی میرا امتحان ہے بابا ابا کٹ لے وطن لے غریب ابا کٹی اصغر دے تسلہ بھلر عقل مار گیا دے مسلمانوں میں دسا میرا بابا سجے چھوٹی اولاد لیا تیری ہے نکلی اصغر دا پانی منگنا باؤ دی حیوانہ دیا گوڑیاں زمین دے لگی ہے تیر آلان دے تو بھائی جان تیر ڈٹھے نا نیزے آلان دے تو نیزے ڈٹھے نا بخاری صاحب جتنے سید بیٹھے ہو تھوڑی کنیز دا پترہ بھری جوانی جستا جی ہاتھ بن گئی روایت دی معافی بیا مانگدا کہندہ دل دکھے نوکر سمجھ کے معاف کرائے وطن لیا میدان دی حالت عمر ابن سعد ڈٹھی ہے جلدی دے نال حرمل دے خیمے آگیا دے حرملا میں جدی ہوئی جنگ پیا ہردان جلدی کر اصغر کو پانی پھلا سیدو تھوڑی ہے نکلیے تو سماتم کی دے حرمل وے کیا دے عمر ابن سعد میں ہزار تیر انداز دا استاد میں کچھ ہی مہینہ دے بچے نال لڑنے آدھے جتنی زر دولت جاگیر آگا میں لکھ دینا زر دولت جاگیر دا نام علم تے ہاتھ رکھ بھی آدھا جھوٹ بولا سید و شبیر دا ذاکر نہ ہوا سیب کتاب لکھ دین شیعہ حرمل اپنے خیمے جائے نوکر دے پاسے ویکھے آیا حقل مار گیا دے اتنی شراب پلا اصغر اکبر نظر آوے ای ظالم شراب بھی دیئے ماں کنات درد آئیے ای تیر کمان چاہے اصغر دی ماں دویا تا سار دے رکھے نا اصغر دی ماں مٹی تے چھڑیے قاتل دے پاسے وے کے آدھیے جنگ ہون دیئے نال او جوانا نے معصومت چھے انہیں نہیں بابا انہیں نہیں میں نوکر لاکھ باری آکھاں ویرون کدے انہیں تھکنا لکھاں وطنہ لے ہو طاقت نہیں ہی کوئن ہور کر دے وہاں روزے نال اتنی پڑھی سکدے وطنہ لے آ میں کو ممبر دی ذاتی قسم ہے جدہ اصغر دی ماں یومین کی تے ظالم تیر کو چھک دے تیر ڈائے پاندے جدہ تریجہ دفع چھک دیتی ہے تیر ڈٹھے عمر ابن سعد قریبا کیا دے ظالم تو تا بڑا تیر انداز تیر کیوں اٹھائے پاندے سکیڑا زدارے جڑا ہاتھ رکھ دے ماتمی سروین دے صدر دے ماتم نہ کرے اے تو ہو نہیں سکتا حرمیلا دے عمر ابن سعد زار دولت جاگیران جو اندہ کر دیتا ہے میں دے نیڑے میں تیر کو چھک دینا اللہ جانے کنات دے اندر مائے یا بھینے کنات لڑلا گیا دیا جل جل مار میں داتا بولی نہیں بول آواز آندیا جل جل مارے میں دراجی کے لوریاں نہیں دیا صدقے صدقے جس وین واسطے میں اتنی محنت کر رہے ہیں عمر ابن سعدہ دے حرملا جلدی کر صغیر کو پانی پھلا وطن لیا ہی تیر چھوڑے تیر اصغر دے گلے چ لگے بھائی جان شبیر دے ہتھا دے پتر تڑپایا اصغر دی ماں مٹی تے چھڑی ہے بزرگ ذاکر پڑھ دے ران دے ہوں